بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم فهم فی غفلۃ معرضون۔ قبر نو اڈیکانت رہندیاں نی تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں۔ اوہ کلا ایتھے آیا تے کلا ایتھو جانائی تھیاں پتا تیرے آنا کم تیرے آنائی جنہ لئی تو راتی دن کرے ہیرا پھیریاں
قبر نو اڑیکاں نت رہندیاں نے تیریاں مان کانو کارنائے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلا پانی دا ختم کر جان تینو موت دی ہنیریاں قبر نو اڑیکاں نت رہندیاں نے تیریاں تے چنگا تیتھوں نہیں ہندا تے مندہ بھی نہ کر تو بدیاں دے نال اپنی چولی نہ پر تو تھاں تھاں تے بیج نہ تو خاردار بیریاں قبر نو اڑیکاں نت رہندیاں نے تیریاں حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات موجودہ دور بلا شبہ فتنیاں دا دور ہے کوئی ایسا خطرناک فتنہ جڑا ساڑے اندر موجود ہے کہ اسی جی دے اندر مبتلا نہیں ہاں کوئی شاید ہی ہوئے گا ہر مسلمان ہی کسی نہ کسی فتنے دے اندر مبتلا ہے جتھے دین دے نام تے دکانداری اتھے ظلم و ستم حرام فحاشی دا بازار بھی گرم ہے یقین منو اس وقت شیطان اپنے منصوبیاں دے اندر تقریباً 95% جڑا ہے نا وہ کامیاب ہو چکے ہیں بلکہ ہر جگہ انہیں انسانہ دے اندر بھی اپنے چیلے تیار کیتے ہوئے نے اور جڑے دن رات اللہ دیاں حداں نو پھلانگن واسطے ہمہ وقت اللہ دے رسول دی بغاوت تے لوگاں نو اکساندے رہندے نے ان حالات دی اندر اصل کرن والا کام اے وے کہ سانو اپنی آخرت دی اپنی قبر دی اپنی حشر نشر دی سانو فکر کرنی چاہیے اپنے آپ نو حساب و کتاب واسطے خود نو تیار رکھنا چاہیے قرآن مجید دی سورہ حشر دے آخری رکوع دے اندر اللہ رب العزت نے فرمایا یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اللہ رب العزت نے فرمایا ایمان والو اللہ کو ڈرو دوسرے مقام تے اللہ فرماندے نے کہ جے اللہ کو ڈرو اور جو کل واسطے تیار کیتا جے نا او دے بارے فکر کرو کہ او دے متعلق تو آڈے کو سوال کیتا جانے اللہ خالق کائنات نے فرمایا لوگو کل جڑا آن والا ہے یعنی آج دنیا تے کل قیامت ہے اللہ خالق کائنات نے صرف اتنی کو بات دا ذکر کیتا ہے لفظ غدن استعمال کیتا ہے فرمایا کل واسطے جو تیار کیتا جے اس کو ثابت ہویا کہ انسان دی زندگی اینی کوئی ہے کہ آج جمعہ تے کل ہفتہ ہے اللہ اکبر اللہ غور کرنا برا توجہ کرنا پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو
اپنی اپنی آخر دی فکر کیجئے۔ عقل مندی اسے دا نام ہی ہے، صرف اے نہ ہوئے کہ اسی یہ سوچ دے رہیے بھی اسی کی جوڑے ہے، کی بنایا ہے، کی کیتا ہے، نہیں، بلکہ اس فکر دے اندر انسان نو مگن رہنا چاہیے کہ کل قیامت دے دن واسطے کی کیتا ہے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی آیا میرے مصطفیٰ کو، آگے فرماندہ آقا جی متا سا، قیامت کدوں آئے گی؟ پاک پیغمبر علیہ السلام خاموش نے پھر سوال کر دیا، آقا جی قیامت کدوں آئے گی؟ محبوب فرماؤندے نے پوچھنا پہ قیامت او دے واسطے تیار کی کیتا ہی، او دے واسطے کچھ ہے بھی تیرے کول؟ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم معصوم ہی نہیں بلکہ معصومہ دے امام میرے پاک پیغمبر علیہ السلام، انہوں نے اللہ دی عدالت دی پیشی اور او دے روبرے کھڑے ہون تو اللہ اکبر حساب دین دی فکر اس قدر لاحق سی کہ پاک پیغمبر علیہ السلام دعا کیتا کر دے، اللہم حاسبنی حسابا یسیرا، اللہم حاسبنی حسابا یسیرا، اللہ میرا بہت آسان حساب کرنا۔ اللہ اکبر اللہ، یعنی ایک بات یہ بھی ثابت ہوئی کہ حساب و کتاب بھی ہونا ہے۔ اللہ اکبر اللہ، اور جس نبی دی بات کر رہے ہیں سمجھایا سانو جا رہے ہیں، لوگوں عرشاں والے رب کو لوگ دعا کریا کرو اس نبی دی اپنی تے غلطی کوئی نہیں نا، او دے متعلق تے غلطی دا تصور رکھنا بھی گناہ ہے۔ اللہ اکبر اللہ، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دیا نے، اللہ دے رسول تسی فرماندے ہو جدی حساب و کتاب دے دفتر کھل گئے، جدیاں کاپیاں کتاباں کھل گئیاں، او بندہ تے ماریا گیا، او بندہ بچ نہیں سکے گا۔ آقا علیہ السلام فرمان لگے ہاں عائشہ، فرمایا آقا جی پھر اللہم حاسبنی حسابا یسیرا دا کیا معنی؟ تو پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس دا اے وے کہ اے اللہ میرے تے میرے عمال پیش کری تے ایویں اللہ سونے میں معاف فرما دیں۔ اللہ اکبر اللہ، فرمایا جدی گہرائی اور باریکی دے اندر کتاباں کھول دیتیاں گئیاں او بندہ کامیاب نہیں ہو سکے گا۔ اللہ کو لو دعا کیجئے اللہ خالق کائنات سانو جنت عطا فرما دے اور بغیر حساب تو اللہ جنت عطا فرما دے۔ غور کرنا، اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ فرمایا محبوب سونے نہ لوگاں نو دسونا، اقترب للناس حسابهم، اقترب دا صحیح معنی اے وے کہ حساب و کتاب دا وقت بڑا ہی نیڑے آگے ہے، بڑا ہی قریب آگے ہے۔ اقترب للناس حسابهم، فرمایا انہا لوگاں دے حساب و کتاب دا وقت بڑا قریب آگے ہے، وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ، فرمایا لوگوں دے کو لو اعراض کر کے بیٹھے نے۔ غور کریوں سونیا توجہ کرینا، اللہ اکبر، اللہ رب العزت نے انسان واسطے اپنی کلام پاک دے اندر کئی مقامات دے ذکر فرمایا ہے۔ فرمایا جڑے لوگ اپنے حساب و کتاب دا فکر کر دینے اللہ نے انہاں نو عقل مند آکھے ہے۔ فرمایا والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب۔ اللہ رب العزت نے عقل مند تے ایماندار تے مومنہ دی نشانی بیان فرمائی، فرمایا صلہ رحمی کر دینے، رشتہ داریاں جوڑ دینے، توڑ دینے، اللہ اکبر، اللہ ناتے قائم رکھ دینے، کمدہ نہیں کر دے۔ اللہ اکبر، اللہ فرمایا جدا اللہ نے حکم دیتے، غور کریوں سونے آتے اپنے رب دے سامنے کھڑیاں ہون تو ڈر دینے، خوف محسوس کر دینے، حساب و کتاب والے دن
تو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں. اللہ اکبر فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ وَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. اللہ پاک فرماندے نے جڑا میرے سامنے کھڑیاں ہون تو ڈر گیا, جڑا میرے سامنے کھڑیاں ہون تو ڈر گیا. سورہ رحمان اندر فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ, جڑا میرے سامنے کھڑے ہون تو ڈر گیا میں رب دوریاں جنتاں عطا کرانگا, میں رب دوری جنت عطا کرانگا. غور کری سونیا توجہ کرین. اللہ اکبر حساب و کتاب دا وقت قریب ہو گئے. اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عرشاں والا رب اللہ اکبر اپنی کرسی آسمانہ تو نیچے زمین دے اوپر آ گئی ہے. فرشتیاں نے 8 فرشتیاں نے فرمایا آج اللہ بے عرش نو 4 فرشتیاں نے پکڑیا ہوئے. او دن اللہ رب العزت نے غصے اور ناراضگی دے اندر ہوں گے. اللہ بے عرش نو 8 فرشتیاں نے اٹھایا ہوئے گا. اللہ اکبر فرمایا اللہ رب العزت دی ذات زمین دے اوپر آ جائے گی. انسانیت ساری جمع او کیویں آئے گی کما یلیق بشانی ہی, او اللہ دی شان ہے جس انداز نال بھی آئے. اللہ اکبر اللہ دے متعلق کوئی بندہ آٹا سٹا نہیں لا سکدا اور ویسے بھی جائز نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ادھرو اللہ فرمان گے لے آؤ جہنم نو لے کے آؤ نا. جدو عرشاں والا رب آواز دے گا میرے پاک پیغمبر فرماندے نے ادو کالے بالاں والے دے بالاں اندر سفیدیاں آ جان گیاں جنہ دے حمل ہون گے حمل گر جان گے. دودھ پیندے بچے ماما چھڑ جان گیاں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات اندر بسنے والے انسانوں حضرت ابراہیم خلیل اللہ جنہاں نو سب تو پہلے لباس پہنایا جائے گا اور عرشاں والے رب دے سامنے گوڑیاں بار زمین تے بہ جان گے اور ہاتھ جوڑ دین گے عرشاں والے رب آج مینوں بچا لے, اللہ آج مینوں بچا لے. میرے پاک پیغمبر فرماندے نے اس جہنم نو 70,000 لگام پائی ہوئے گی. ایک ایک لگام دے نال 70,000 فرشتہ ہوئے گا. پھر بھی جہنم بڑکاں مار رہی ہوئے گی, پھر بھی کڑکاں مار رہی ہوئے گی. جویں کو وحشی جانور جو بولدا ایویں جہنم بولے گی کہ اندیاں جناب جڑے سنگل تے زنجیراں کھول دتیاں جان انہیں خلق خدا نو اپنا لقمہ بنا لے گی. عرشاں والے رب دا قرآن بولے فرمایا وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ يَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ وَأَنَّى لَهُ الذِّكْرَى. فرمایا اودن تیرا رب آئے گا عرشاں والے رب دی ذات آئے گی. فرشتے انج صفاں دیاں صفاں بنائیاں ہون گیاں پر میں اس دن جہنم نو بھی لے کے آندا جائے گا. غور کریوں سونیا توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ رب العزت دا قرآن نازل ہو رہے ہیں. اللہ فرماندے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق ومن شاء
واتخذ الی ربہ مآبا۔ فرمایا اس دن جبرائیل تے فرشتے انج صفاں بنا کے کھڑے ہون گے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا کسے نو کلام کرن دی اجازت نہیں ہوئے گی، کسے نو بولن دی اجازت نہیں ہوئے گی، کسے نو گل کرن دی اجازت نہیں ہوئے گی، الا من اذن لہ الرحمن، سوائے او دے کہ جنوں عرشاں والا رب کہے گا۔ اللہ اکبر۔ اللہ غور کریو سونیا ویرا توجہ کرینا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، اللہ اکبر، اللہ دی عدالت دی اندر پیشی ہو رہی ہے۔ غور کر سونیا توجہ کرنا، میرے پاک پیغمبر فرماندے نے انسانیت ماری ماری پھر رہی ہوئے گی، کوئی کسے دی گل نہیں سنے گا، کوئی کسے دے نال گل کلام نہیں کرے گا، لوگ کٹھے ہون گے صلاح کرن گے، یار ہن کوئی تا حل تلاش کریے، کی کریے؟ چلو جی بابے آدم کول چلیے، جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے، اور یوسف تے یونس لکن سارے اولے، اور ہر ایک پیغمبر ایو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ میرے پاک پیغمبر فرمان دے بابا آدم جواب دے دے گا، نبی نوح جواب دے دے گا، ابراہیم و اسماعیل یعقوب و یوسف داؤد و سلیمان سارے جواب دے دیں گے۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے آخرکار لوگ میری طرف آن گے، سونے محبوبہ ان تے ہر پاسیوں جواب مل گئے نے، کوئی ساڑھی بات نہیں پوچھدا پیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے میں عرشاں والے رب دے اگے سر سجدے اندر رکھ دیاں گا، مینوں اجے تک کلمے یاد نہیں جیڑا میرا رب مینوں سکھائے گا، میں او کلمے بولاں گا، عرشاں والے رب نو راضی کرن دی کوشش کراں گا، عرشاں والا رب راضی ہو کے کہے گا ارفع راسک، سونیا محبوبہ اپنا سر تے چکنا، اپنا سر اٹھا لو، تساں منا لیا میں من گیا، تساں راضی کر لیا میں راضی ہو گیا، سونیا محبوبہ سر تے اٹھاؤ نا، آقا جی جو سفارش کرو گے میں مننا گا، جو سوال کرو گے میں دیاں گا۔ میرے پاک پیغمبر فرمان دینے میں کہاں گا اللہ سونیا انسانیت پریشان ہے، حساب و کتاب دا معاملہ شروع کیتا جائے، اللہ اکبر، اللہ دی عدالت دی اندر لوگانوں پیش کیتا جا رہے ہیں۔ غور کریوں سونیا توجہ کرینا، پہلے نمبر تے لوگانوں جمع اکٹھیاں دی صورت دی اندر رب دی عدالت اندر پیش کیتا جائے گا۔ اللہ رب العزت دا قرآن بولے وَإِذْ كُلٌّ لَمَّا جَمِيعٌ لَدَيْنَا مُحْضَرُونَ، فرمائے نہ سارے انو اکٹھیاں کر کے رب دی عدالت اندر پیش کیتا جائے گا۔ اللہ اکبر، غور کری سونیا توجہ کرینا، میرے پاک پیغمبر علیہ السلام تی اللہ دا قرآن نازل ہو رہے، کتے محبوب فرمان دینے اذا جمع اللہ الاولین والآخرین یوم القیامہ، فرمایا اللہ رب العزت قیامت والے دن پہلے انو تے آخری سارے انو جمع کر لے گا، سارے انو اکٹھیاں کر لیا جائے گا۔ اللہ اکبر، غور کری سونے ٹوٹل 21 صفحہ بنائیاں جان گیا۔ اللہ اکبر، ایس انسانیت دیا میرے مصطفیٰ فرما دینے جنہ وچوں 19 صفحہ میری امت کلی امت دیا ہون گیا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہ اکبر، اللہ غور کری سونے
توجہ کری سننے ابو داؤد اندر حدیث ہے فرمایا انکم تدعون یوم القیامت باسمائکم و اسماء آبائکم فاحسنوا اسماءکم میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سننے ابو داؤد دے اندر ہے میرے نبی فرمان دینے لوگو قیامت دا دن ہوئے گا تہانو تہاڈے تے تہاڈے پیو دا نا لے کے آواز ماری جائے گی اوے فلانے دا پتر فلاں کتھے وے ایتھے ایک معاشرے اندر گل کیتی جاندی جی ماں دے نا تے آواز پہنی بالکل غلط گل ہے پاک پیغمبر فرمان دینے لوگو کائنات اندر بسنے والے انسانوں انکم تدعون یوم القیامت باسمائکم و اسماء آبائکم تہاڈے تے پیو دا نا لے کے پکاریا جائے گا جویں اج دنیا دی عدالت دی اندر پیو دا نا لے کے پکاریا جاندا ہے میرے نبی فرماندے نے فاحسنوا اسماءکم فرمایا لوگو سونے سونے نا رکھیا کرو تاکہ تہاڈا سونا نا لے کے پکاریا جائے غور کریوں سونیا توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نام لے لے کر کے کلے کلے نو بلایا جائے قرآن بولے وَلَقَدْ جِئْتُمُونَ فُرَادًا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ وَتَرَكْتُمْ اللہ رب العزت فرماندے نے لوگو جویں اساں تہانوں پیدا کیتا تے کلے کلے انسان نو پیدا کیتا فرمایا ایویں اوتھے کلے کلے نو آواز ماری جائے گی دوسرا مقام فرمایا وَكُلُّهُمْ آتی یوم القیامت فردا فرمایا او دن اسی ایک ایک نو اپنی عدالت اندر بلاواں گے کلے کلے دا نانا لے کے بلاواں گے غور کری سونے اللہ رب العزت دا قرآن بولے اللہ اکبر اللہ فرمایا یومئذ یصدر الناس اشتاتا لیروا اعمالہم فرمایا اسی انہاں نو الگ الگ کر کے بلاواں گے تاکہ ویکھو اپنے اعمال نامے اللہ اکبر اللہ غور کری سونے توجہ کری نا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ما منکم من احد فرمایا تہاڈے وچوں ایک بندے نو رب اپنے کول بلا لے گا فرمایا اللہ دے درمیان تے دے درمیان لیس بین اللہ و بینہ ترجمان فرمایا کوئی درمیان اندر پردہ نہیں ہوئے گا کوئی ترجمان نہیں ہوئے گا اللہ اکبر اللہ دی عدالت دے اندر نو پیش کیتا جائے گا پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اپنے اگے ویکھے گا نو کچھ نظر نہیں آئے گا ثم ینظر بین یدیہ پھر اپنے پیچھے ویکھے گا اللہ اکبر میرے پاک پیغمبر فرماندے نے حتیٰ کہ ان سامنے جہنم دیاں لاٹاں آ جان گیاں جدو جہنم دی آگ ویکھے گا تے ڈر جائے گا میرے نبی فرماندے نے فَمَنِ اسْتَطَاعَ مِنْكُمْ تہاڈے وچوں کوئی بندہ طاقت رکھ دے یتقی النار او اپنے آپ نو جہنم دی آگ تو بچا لے ولو بشق تمرات بھاویں ایک کھجور صدقہ کر کے بچا لے اوتھے ایک کھجور دے صدقے دی بھی بڑی وقت ہوئے گی ایتھے اسی اینو کچھ نہیں سمجھ دے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دے جدو رب دی عدالت اندر پیشی ہوئے گی اللہ اکبر لینا نو پیو دے نام تے آواز ماری جائے گی کلے کلے نو پیش کیتا جائے گا رب دی عدالت دے اندر نگرانی کڈی سخت ہوئے گی فرمایا وَجَاءَتْ كُلُّ نَفْسٍ مَعَهَا سَائِقٌ وَشَهِيدٌ پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں میرے نبی فرمان دے نے جیڑی بھی جان رب دی
دی عدالت اندر پیش کیتی جائے گی. اے نال ایک سائق ہوئے گا جنوں ہاں کریا ہوئے گا, جویں ہاتھ کڑیاں پائیاں ہوندیاں نے تے پولیس والے نال لے کے جا رہے ہوندے نے, ایویں فرمایا ایک سائق ہوئے گا جڑا اینو ہاں کریا ہوئے گا, اور ایک نال گواہی دین والا بھی ہوئے گا. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے ہیں, مفسرین نے لکھے ہے بعض دفعہ گواہی دین والے دے برے اعمال ہون گے جڑے دے نال انسانی شکل اندر جا رہے ہون گے. اللہ اکبر, اللہ غور کری سونیا, توجہ کری نا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں دے اعمال نامے دیاں کتاباں کھول دتیاں جان گیاں اور کہا جائے گا اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا. آویخ اپنے اعمال نامہ, آویخ جڑی دنیا پہ کر کے آئے. اللہ اکبر, اللہ تیرے کندیاں تے بیٹھے نے بندے خدا نوٹ کر دے نے تیری او ایک ایک ادا, اور جویں دل گئی تو بندے اپنی ڈیری لکھا جیڑی رب نے قیامت نو دینی وکھا. اللہ اکبر, غور کری سونیا, توجہ کری. فرمایا انسان دے سامنے اعمال نامہ آ جائے گا, پھر اعمال نامہ بھی کئیاں نو سجے ہاتھ اندر پکڑایا جائے گا تے کئیاں نو کھبے ہاتھ اندر پکڑایا جائے گا تے کئیاں نو انج کھبا ہاتھ کمر چیر کر کے اللہ اکبر پچھوں دی نکال کے ہاتھوں دے اندر اعمال نامہ پکڑایا جائے گا. اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں, فرمایا وَوُزِّيَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حاضراً وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا. فرمایا جدو انہاں دے ہتھاں تے کتاباں رکھ دیتیاں جان گیاں فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ, پھر جدو مجرم لوگ بیکھن گے تے ڈرن گے اللہ مِمَّا فِيهِ جو کچھ دے وچ لکھیا ہوئے گا تے کی کہیں گے یا ویلتنا, ہائے ساڑے واسطے تباہی تے ہلاکت, ما لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً. وہ یا کئیو جی کتاب ہے, انہیں نہ ساڑی کوئی نکی گل چھڑیے تے نہ کوئی وڈی چھڑیے, ہر شے دے اندر لکھ دیتی گئی ہے, ہر شے دے اندر تحریر کر دیتی گئی ہے. وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا, جو کچھ دنیا پہ کر کے آئے وہ ہر شے تہاڈے سامنے میں. وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا. اللہ فرمان گے تہاڈا رب تہاڈے تے ظلم کرنے والا نہیں ہے. غور کریو سونیا, توجہ کری نہ کتے فرمایا وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حاسبین. فرمایا جدن انج ترازو انصاف دا قائم کیتا جائے گا. آج بھی لوگ انصاف دے ترازو تے چکی پھر دینے مگر انصاف دا تول دے اندر نہیں کیتا جاندہ. اللہ دی قسمی عدالت لگنی جدے اندر ترازو ہوئے گا تے انصاف دا تول ہوئے گا. کوئی ڈنڈی نہیں ہوئے گی, کوئی زیادتی نہیں ہوئے گی, کوئی ظلم نہیں ہوئے گا. اللہ فرمان دینے وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ
خردالین زمیندار بیٹھے ہو جے سمجھ دے ہو رائی دا دانا کتنا کو ہندے اللہ فرماندے نے رائی دے دان کچھ کیتا ہونا ہے وہ سامنے آ جائے گا اللہ اکبر لاسی انہاں دا حساب لین واسطے اللہ فرماندے نے کافی کتی اللہ خالق کائنات فرماندے نے یوم یبعثہم اللہ جمیعا فینبئہم بما عملوا احصاہ اللہ اللہ خالق کائنات فرماندے نے جس دن اللہ تہانوں اٹھائے گا تو ہاڈے کولو جناب حساب و کتاب لین واسطے تسی جو کچھ کر کے آئے ہو اسی وہ سارا ڈیٹا محفوظ کر کے رکھے ہے او دے اندر کوئی کمی بیشی نہیں ہون والی غور کریوں سونیا توجہ کری میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں فرمایا ادھن ایک ایک رائی دے دانے دے برابر حساب ہو جائے گا اللہ اکبر اللہ دی عدالت دے اندر پیشی ہونی ہے جتھے امام سفیان بن عیینہ رحمہ اللہ یاد آئے انہوں نے اپنے کول ایک پرچی لے کے رکھی ہوئی ہے انج نماز پڑھ دینے نماز پڑھ کے جیب چو پرچی کٹ دینے تے وین دینے تے جسم کامب جاندہ ہے اللہ اکبر اللہ لوگاں نے پوچھے حضرت پرچی دی اوپر کی لکھے ہے جدو ویکھیا گیا تے پرچی تے لکھیا سفیان اللہ دی عدالت لگنی ہے ایک عدالت اندر پیشی ہونی ہے جتھے گواہ تیرا رشتہ دار نہیں ہوئے گا جتھے گواہی دین والا کو تیرا ساتھی نہیں ہوئے گا اس عدالت دی اندر پیش ہونا ہے اللہ اکبر یارو لوگ جنہاں نے زندگیاں دین واسطے کھپا دیتی ہیں مگر رب دی عدالت اندر پیشی تو اتنا ڈر دے پہنے اللہ اکبر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی انجے ایک تنکا اندر پکڑ لیندے تے روئی جاندے لوگ سوال کر دی عمر جی کی معاملہ فرماندے اللہ تو عمر نو ایک تنکا ہی بنا دیندا اللہ تو عمر نو ایک تنکا بنا دیندا میں رول جاندہ میرا وجود ختم ہو جاندہ پر تیرے سامنے کھڑیاں نہ ہوندہ اللہ سونیاں تیرے سامنے کھڑیاں ہوندیاں ہمتاں طاقتاں نہیں نے اوہ غور کرو سونیاں رب دی عدالت کیو جی عدالت ہے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبی دے اندر نے آخری ایام نے تے میرے مصطفیٰ نے ٹیک لگائی ہوئی ہے آقا علیہ السلام فرماندے نے بھی میرے ساتھیوں میں تو ہاڈے اندر زندگی گزاری ہے کسے نے قرضہ لینے آج لے لو کسے نے بدلہ لینے آج لے لو کل رب دی عدالت اندر کسے کو طاقت نہیں ہوئے گی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابہ کہنے لگے سونیاں کنے تو ہاڈے کو لو بدلے لینے نے تسی تک کدی کسے نال ماڑا کیتا ہی نہیں ہے ایک صحابی اٹھ دائے کہنے لگا آقا جی میں بدلہ لینا ہے سارے صحابہ دیاں نظریں دے وال اٹھیاں یار محبوب دی حالت نہیں ہو ویندہ تے بدلے لین دی گل پیا کرنا ہے حضرت حسنین فرماندے نے یار ویکھنا ساڈا نانا کنی تکلیف دے اندر ہے تو ساڈے کو لو بدلہ لے فرمایا نہیں میں محبوب تو ہی لینا ہے آقا فرماندے نے ہاں بھی کی معاملہ جی تو سامنے نو چھڑی ماری سی صفا درست کر دیا تے میرے ننگے پیٹ تے چھڑی ماری سی میرے نبی فرماندے نے جاؤ انو چھڑی لے آکے دیو نا پاک پیغمبر دے صحابی دے آپ اندر ایک چھڑی پکڑا دیتی گئی ہے قربان جاوان نبیاں دا امام تینج زمین مسجد دی چھٹائی دے اوپر لیٹ جاندے نے انج صاف دے اوپر لیٹ جاندے نے تے اپنے پیٹ مبارک تو کپڑا ہٹا دیتا ہے تے فرمان لگے آ یارا دنیا تے بدلے پورے کر لو اگلے جہان کوئی طاقت نہیں ہوئے گی اگلے جہان کسے کو ہمت نہیں ہوئے گی
غور کرو سونے توجہ کرنا جس نبی دا جرم کوئی نہیں معصوم عن الخطا ہے اور رب دی عدالت اندر پیش ہون تو اینا ڈر دے پہنے اللہ اکبر تو ایتھے چوریاں کری جائیں ڈکیٹیاں کری جائیں تو لوگاں دا مال نجائز طریقے نال کھا دی جائیں او بیٹیاں پہنا دا حق کھا دی جائیں تینوں کوئی رب دی عدالت دا خوف نہیں رب دی عدالت دا کوئی ڈر نہیں اللہ اکبر اتھے تے بڑیاں بڑیاں سخت سسٹم ہونگے بڑے اوکھے اوکھیاں کاٹیاں ہونگیاں اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا فرمایا اسی ہر امت وچوں ایک ایک گواہ لے کے آواں گے جڑا انہاں دے متعلق گواہی دے رہا ہوئے گا اللہ اکبر اللہ کتے امتیاں دے وچوں گواہی دین والے کتے فرشتے گواہی دین گے اللہ فرمان دے وَيَقُولُ الْأَشْهَادُ هَؤُلَاءِ الَّذِينَ كَذَّبُوا عَلَى رَبِّهِمْ أَلَا لَعْنَةُ اللَّهِ عَلَى الظَّالِمِينَ فرمایا پھر اسی فرشتیاں دی گواہی پیش کرانگے اللہ اکبر فرشتیاں دی گواہی تو اگے اور بھی سخت گواہی ہوئے گی اللہ فرمان دے نے غور کریوں سونیا توجہ کرینا اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما كانوا يكسبون ایتھے تے گواہیاں تو مکر جانے جھوٹے گواہ تیار کر لینے قسمہ جھوٹیاں چکی جا رہے ہو غور کرنا سونے اتھے رب دی عدالت لگی ہوئے گی اور وہ کیسی عدالت ہوئے گی کوئی ڈنڈی نہیں ماری جائے گی کسے نال ظلم زیادتی نہیں ہوئے گی بلکہ انصاف دا بول بالا ہو رہا ہوئے گا اللہ اکبر لا انسان رب دی عدالت اندر پیش ہوئے گا اللہ فرمان کے بندیا تو آج جرم کیتے انکار کر دے گا اللہ سونے میں گناہ نہیں کیتا میرے پاک پیغمبر فرمان دے نہیں اللہ فرمان کے دی زبان بند کر دیتی جائے دی زبان تے مور لا دیتی جائے گی اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم جنہ ہتھانا رشوتاں دیتیاں ہاتھ بولن گے جنہ ہتھانا مال کھچیا ہو جناب ہاتھ بولن گے وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ جنہ پیرانال چل کے غلط بیانی کی تھی وہ پیر بھی گواہی دے رہے ہوں گے بِمَا كَانُوا يَكْسِبُونَ جو کیتا ہوئے گا سامنے آ جائے گا غور کرو سونے ویرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عدالت دی اندر اللہ اکبر اللہ رب العزت دی عدالت اندر پیشیاں ہو رہی ہیں اللہ اکبر اللہ کتنی بڑی عدالت ہے جدی پیشی کو لو ہر کوئی ڈر دے کتھے یاد آئے خلیفہ ہارون الرشید رحمت اللہ علیہ ایک دن اپنے فوجیاں نو کسے کام واسطے بھیجے ہے اللہ اکبر اللہ جاؤ فلانے کام واسطے جاؤ نا کسے جناب علاقے بھی طرف بھیجے ہے نہ رستے دے اندر اللہ اکبر اللہ ویکھے ایک غریب جی عورت ہے اللہ اکبر اللہ دی جھونپڑی وچ داخل ہوئے نا اللہ اکبر اللہ تے ویکھے ایک گائے بجی ہوئی ہے نا نے گائے پکڑ کے ذبح کر کے کھا لئیے اللہ اکبر اللہ بی بی بڑا واویلا کر دیری مگر نہ کوئی نہ گل منی دسن والے ہیں دسیا بی بی خلیفہ ہارون الرشید نے فلان جگہ تو گزرنا ہی اللہ اکبر اللہ رستے دے اندر
ایک نہر گزر دیئے بی بی اس پول تے بہ جان دیئے ادھروں وقت دے خلیفے دی سواری گزری نا اللہ اکبر تے دی مہار پکڑ لین دیئے کہن لگی وے ہارون میری ایک گل تے سننا ہاں بی بی گل دس کی کہنا چاہنی ہے اللہ اکبر ایتھے حساب دینا ہی یا اگلی پول تے حساب دینا ہی ایک آ پولے تے ایک اگلی بھی پولون والی ہے جنہوں پول سرات کے آ جاندہ ہے اتھے رب دی عدالت اندر پیشی ہوئے گی اتھے حساب دینا ہی یا ایتھے دینا ہی بی بی گالتے کر کی کہنا چاہنی ہے تیریاں سپاہیاں نے میں میرا خامد دنیا پہ کوئی نہیں میں بیوہ عورت ہاں میرے چھوٹے چھوٹے بچے نے میرے گھر اندر ایک گائے سی میں انہاں دا دودھ ویچ کر کے اپنے بچیاں دا پیٹ پال رہی ساں تیرے سپاہی گزرے نے تے انہاں نے میری گائے ذبح کر کے کھا لئیے ان فیصلہ تیرے تے وے ایس پول تے حساب کرنی یا اگلی پول تے حساب کرنی خلیفہ ہاتھ جوڑ دیندہ بی بی اللہ دا واسطہ ہی جنیاں گائے کہنی لے لے پر ایتھے حساب کلیئر کر لے اگلے پول تے میرے کول بھی طاقت نہیں ہوئے گی ایک تارا بالناس حسابهم وهم فی غفلت معرضون غور کرو سونیا توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے کائنات دی اندر بسنے والے انسان اللہ اکبر فرمائے تیج اللہ بھی عدالت دی اندر پیشی ہو رہی ہے اللہ اکبر جے حساب و کتاب دے معاملات دے علیحدہ نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے میدان حشر دے اندر اتنیاں پریشانیاں دا معاملہ بنیا ہوئے گا کہ ہر کوئی مارا مارا پھر رہا ہوئے گا اللہ اکبر میرے مصطفیٰ فرما دینے کوئی نہیں وارو بندہ اور جند نمانی دا لگیے پیاس گھٹ ملدا نہیں پانی دا حوض ایک نظری آندہ نبی حقانی دا پتہ نہیں ساکی کوثر اور قیمت کی لائیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے کسے نو گٹیاں تک پسینہ آ رہے کسے نو گوڑیاں تک پسینہ آ رہے کسے نو لک تک پسینے کو اپنے پسینے اندر ویسے ہی گوتے کھا رہے گھونگے اللہ دی عدالت اندر پیشی ہو رہی ہے اللہ اکبر فرمایا کہ میں نو اللہ دی عدالت دی اندر پیش کیتا جائے گا لتاں اتا ہون گیاں سر تھلے نو ہوئے گا انہاں نو الٹیاں کر کے رب دی عدالت اندر پیش کیتا جائے گا صحابہ کہنے لگے سونیاں بلا بندہ ایویں بھی چل پائے گا فرمایا جڑا رب دو پیراں تے ٹورن جان دے دو ہتھاں تے بھی ٹور لے گا اللہ اکبر ومن آرز عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمی کچھ لوگ ایسے بھی ہوں گے جنہاں نو حشر دے میدان اندر لے آندہ جائے گا تے اکھاں تو انیاں کر کے لے آندہ جائے گا اللہ دی عدالت اندر پیش کیتے جان گے تے اکھاں دا نور کھولیا جائے گا اللہ سونے کی معاملہ فرمایا جی میں دنیا تے تساں مینوں بلا چھڑے آج میں رب نے توانوں بلا چھڑے آج چکھو کھاؤں اس عذاب دے مزے اللہ اکبر میرے پاک پیغمبر فرمان دینے پھر اللہ عدالت دی کرسی تے بیٹھے ہونگے اللہ اکبر میدان حشر دی اندر لوگاں دی پیشی ہو رہی ہوئے گی کسے نو اللہ رب العزت چیونٹیاں جنہیں قد دے دے گا اللہ اکبر اللہ جڑے انسانیت دے پیران دے تھلے رول
رلدے پھردے ہون گے. پاک پیغمبر کو پوچھیا سونیا محبوبہ کون لوگ ہون گے؟ فرمایا جڑے دنیا تے تکبر کرنے والے میں ایاں تے میں ایاں میں پتہ نہیں کی شیاں. اللہ اکبر لا غور کر سونیا توجہ کرنا میں نہ کرے اگر میں حشر دے میدان اندر مروا دے گی. پاک پیغمبر فرماندے نے جڑا دنیا تے میں کرنے والا ہے ان چیونٹیاں جنہیں قد دیتے جان گے انسانیت دے پیران دے اندر رول دے پھر دے ہون گے. رب دی عدالت اندر پیشی ہو رہی ہے. کسے نو اللہ خالق کائنات بندنا دی شکل دے دے گا. پوچھیا گیا سونیا محبوبہ کون لوگ نے؟ فرمایا جڑے معاشرے اندر انتشار پان والے سن جڑے شرارتاں کرنے والے سن جڑے چگل خور نے اج رب نے انہاں نو سزا دے چھڈی ہے. کسے نے اپنے کندھیاں دے اوپر بکری اٹھائی ہوئے گی کسے نے گھوڑا اٹھایا ہوئے گا کسے نے اونٹ اٹھایا ہوئے گا کسے نے 7 زمیناں نو سر تے اٹھایا ہوئے گا. پوچھیا سونیا محبوبہ کی معاملہ؟ فرمایا جنہاں نے جانور اٹھائے نے دنیا تے جانور چوری کرنے والے سن اج مالک نو لب دے پھر دے نے. مالک کہندا مینوں جانور نہیں چاہیدا مینوں تے نیکیاں چاہیدیاں نے. اج رب دی عدالت اندر پیشیاں ہو رہیاں نے. جن ایک بلشت کسے دی زمین تے قبضہ کیتا ہوئے گا جدو رب دی عدالت اندر پیش ہوئے گا تے 7 زمیناں سر تے چکیاں ہویاں ہون گیاں. رب دی عدالت اندر پیشی ہو رہی ہے. اللہ کئیاں دے گلاں دے اندر کالا ناگ جناب گنجا سپ انہاں دے گلے دا ہار بنا دیتا جائے گا جڑے اندے جبڑیاں نو منج کر کے چیر دے گا. اللہ اکبر. اللہ پوچھیا سونیا محبوبہ کی معاملہ؟ فرمایا جڑے دنیا تے اپنے مال چو زکات نہیں سن دیندے اپنے مال دا عشر نہیں سن دیندے. اللہ اکبر. آج رب نے او مال انہاں دی وبال جان بنا دیتا ہے. حشر دے میدان اندر پیشی ہو رہی ہے. اللہ اکبر. غور کری سونیا توجہ کری نا ایک بندہ ایسا بھی نظر آئے گا اللہ اکبر لا جانوراں نو بڑے بڑے سنگ دیتے گئے نے بڑے بڑے کھر دیتے گئے نے بڑے بڑے دند دیتے گئے نے. اے اپنے سنگاں دے نال اپنے کھراں دے نال تے اپنے دنداں دے نال اس بندے نو مار رہے نے. پاک پیغمبر علیہ السلام دی کی معاملہ ہے. فرمایا جڑے نو اللہ نے دنیا تے مال دیتا سی جانور انہیں دیتے سن زکات بندی سی انہاں دی زکات نہیں سی دیندا. اج جو جانور اینو رب دی عدالت اندر پیشی واسطے سنداد نہ لے کے آ رہے نے. غور کرو سونے ویرا توجہ کرنا اسی غفلتاں دیاں نینداں ستے پے ہاں. قرآن کہندا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. فرمایا حساب و کتاب دا وقت قریب آگئے ہے. انسانیت کی میں غفلت دیاں نیندراں ستی پئی ہے. سونیاں ویرا اپنی زبان نال کسے نو تنگ کرے گا اتھے بھی پیش ہونا پڑ. اللہ اکبر. میرے مصطفیٰ نے فرمایا اتدرون من مفلس. سونیاں میرے پاک پیغمبر فرما دے نے میرے صحابہ جان دیو کنگال کنو کہندے نے جان دیو غریب کون ہے؟ سونیاں جدے کول درہم دینار نہ ہوئے. فرمایا نہیں میرے صحابہ کنگال او دا نا نہیں جے. آقا جی پھر کنگال کنو کہندے نے؟ فرمایا رب دی عدالت اندر پیشی ہو رہی ہے امال نامہ کھول کے سامنے آ جائے گا. اللہ فرمائے گا دیکھو کی معاملہ جی بڑیاں نمازاں بڑیاں تہجداں بڑے روزے بڑے صدقہ خیرات بڑیاں نیکیاں نے. اللہ سونے اللہ فرمان گے پھر انہوں ٹور دیو جنت وال میں انہوں رابی کر کے آگے ہے. فرمایا ایدہ عمال نامے بھی کتاب بند کر کے انہوں ٹور دیتا جائے گا. ادھروں پچھے رب دی عدالت اندر پیش ہون والا کھڑا ہو جائے گا. اللہ سونے انہوں روکے آجے ذرا روکے آجے بھئی ہوتے جنت والا جا رہے ہیں انہیں میرا حق مارے ہے. اللہ فرمان گے کی حق مارے ہے. اللہ اکبر. اللہ رب العزت دی عدالت دی اندر پیش کیتا جائے گا. غور کریوں نمازیا میں تیری نماز نو سلام پیش کرنا مگر
ادھر غور کرنا توجہ کرنا میرے پاک پیغمبر فرماندے نے جن گوانڈی دا خیال نہ کیتا رب دی عدالت وچ پھس جائے گا پاک پیغمبر دی ادا فرماندے اللہ دی عدالت دی اندر اے بندہ کہے گا اللہ سونیا اے آپ نماز پڑھن جاندا سی نے مینوں کدی نہیں سی آکھیا آ نماز پڑھن واسطے چلیے پاک پیغمبر فرماندے نے گوانڈی دے اینے حق مینوں جبرائیل نے دسے مینوں خطرہ اے سی کتے گوانڈی نو وراثت وچوں حصے دار نہ بنا دتا جائے سونیا تو آپ نماز پڑھے جے گوانڈی نو نہ کمے تے رب دی عدالت لگنی ہی اوتھے پیش ہو جائے گا تے اوتھے تیریاں نمازاں بھی نہیں چھڑا سکن گیاں تو اپنا فریضہ منصبی ادا کر جتھے یاراں چ بیٹھے آؤ وہی نماز پڑھن چلیے اپنے بیلیاں سجنا چ بیٹھے آؤ نماز کوئی چل پوے سات بسم اللہ نہیں تے تیرا فریضہ ادا ہو جائے گا جے ایویں سمن بکمن آفدا الو سیدھا رکھیا اللہ دی قسم رب دی عدالت وچ پیشی لگنی جے تے اوتھے چھٹکارا نہیں ہو سکے گا دوسری روایت میرے پاک پیغمبر فرماندے نے مفلس کون ہے اے جنتاں نو جا رہا ہوئے گا اللہ اکبر بندہ اٹھ کے کہے گا اللہ سونیا انہیں دنیا تے مینوں گال کڈی سی انہیں میرے تے الزام تراشیاں کیتیاں سی اللہ سونیا میرے متعلق انہیں اے جملے بولے سن اللہ اکبر فرمایا رب دی عدالت دی اندر پیشی ہو گئی ہے اللہ اکبر اللہ فرمان گے آؤ نظر آ ہن تسی راضی کیویں ہوندے اللہ سونیا سانو تے نیکیاں چاہیدیاں نے میرے پاک پیغمبر فرماندے نے اللہ فرشتیاں نو حکم دے گا اے حاجی نمازی صاحب دیاں نیکیاں چوکے انہاں نو ونڈ دیو جنہاں نو گالاں کڈدا سی جنہاں دی کردار کشی کردا سی جنہاں تے الزام تراشیاں کردا سی جنہاں تے بہتان بازیاں کردا سی اللہ اکبر اللہ ہر کوئی برائی دی نظر اندر او وی گندا ہے او وی گندا ہے او وی گندا ہے میں ہی دودھ دا نہتا ہویا اللہ اکبر اللہ رب العزت فرمان گے انہاں ساریاں دے اندر دیاں نیکیاں ونڈ دتیاں جان اللہ سونے نیکیاں ونڈ دتیاں نے اجے لین والے کھڑے نے پاک پیغمبر فرمان دے نے اللہ فرمان گے اے جڑے لین والے نے انہاں دے گناہ چکو اے دے سر تے پا کے انہاں نو جنت دے دیو تینو جہنم اندر سڑ دیتا جائے اقترب للناس حسابهم وهم في غفلة آجا بندے رب نو منا لے اللہ دے نال پیار پالے آجا بندے رب نو منا لے اللہ دے نال پیار پالے کر لے توبہ ایویں زندگی نہ تو گال رب تو سوا کوئی نہیں وہ دکھ دے جو ٹال رب تو سوا کوئی نہیں دکھ دے جو ٹال دنیا ساری فانی فانی ہمیشہ نہیں ہو رہنی جوانی دنیا ساری فانی فانی جوانی تے ماننا اللہ دی قسم بڑے بڑے جوان مٹی وچ رول گئے نے اللہ اکبر حسن تے ماننا کر زمانے دا حسین یوسف بھی دنیا چھڑ گئے اس دنیا تے ماننا کر شداد تے قرون ورگے دنیا دار بھی دنیا چھڑ گئے نے دنیا ساری فانی فانی ہمیشہ نہیں ہو رہنی جوانی ایک دن سانو جانا پینا ایک دن سب نو جانا پینا چھوڑ کے اہل و عیال رب تو سوا کوئی نہیں دکھ دے جو ٹال رب تو سوا کوئی نہیں دکھ دے جو ٹال اوے حشر دے وچ گئی دکھ بتیرا کوئی نہیں اوتھے ساتھی تیرا یوم یفر
یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی وچ حشر دے دکھ بتیرا کوئی نہیں اوتھے ساتھی تیرا جے نہ چنگے عمل کرے سے جے نہ چنگے عمل کرے سے تیرا ہو جو برا حال رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال اقترب للناس حسابہم وہم فی غفلت معرضون پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرماندے نے اسی جا رہے ساں کچھ شرارتی منڈے نا دو چار نال جا رہے ایک بی بی نے سر دے اوپر نا جناب پانی دا پریا ہویا کڑا چکے ہے انہوں شرارت سجی انہیں انج کر کے پچھو بی بی نو تکا ماریا بی بی نو تکا ماریا کڑا زمین تے ڈگیا ٹوٹ جاندہ ہے پانی ڈول جاندہ ہے بی بی دے چوٹ لگی اللہ اکبر اللہ اے بی بی پلا اٹھ کے کی کہن لگی آج تا منے ہے میری گل پوچھن والا کوئی نہیں آج تا میری گل پوچھن والا کوئی نہیں پر ایک عدالت لگنی ہے جدی اندر تسی ایک ایک کیتی دا جواب دے ہوگے اللہ اکبر اللہ صحابہ فرماندے نے ساڑھے پیرہ تھلو زمین نکل گئی سا محبوب نو جا کے دسیا آقا جی آؤ بی بی نے آگل کہی میرے پاک پیغمبر فرماندے اس بی بی نے بالکل سچ آکھے ہے انہیں بالکل صحیح گل کیتی ہے اللہ اکبر اس واسطے کسے نال ظلم کرن لگیاں زیادتی کرن لگیاں مت سمجھیا کرو اے دے پیچھے کڑا کو بولن والا ہے یا اے دی کڑا پیچھے اکانڈ پیچھے کھڑوتا ہے کر لو جو کرنا جے اللہ اکبر میرے ویر دنیا تے کر لیں گا تے پر اتھوں تے نہیں نہ بچ سکدا اتھوں نہیں بچ سکدا اتھے رب دی عدالت دی اندر تے رائی تے جناب کیتی کتائی دا ذرے دا حساب ہو جانا ہے اللہ اکبر اللہ اس عدالت دی فکر کیجئے دنیا دیاں عدالتاں غلط فیصلے بھی دے جاندیاں نے محبوب نے فرمایا ہے نا ایک مجتہد ہے اللہ اپنے والو بڑی سوچ سمجھ دے نال فیصلہ صحیح کرن دی کوشش کر دے اے دے باوجود غلط ہو جاندہ ہے فرمایا انہوں اللہ کارا ثواب دین دے نے تے جے فیصلہ صحیح ہو جائے پھر اللہ انہوں ڈبل اجر عطا فرمان دے نے اس واسطے غلطی دا احتمال ہے وے انسان ہے نا مگر جیڑی عدالت اوتھے لگنی ہے او دی اندر نہ گواہی جھوٹی ہو سکتی ہے تے نہ ہی اوتھے فیصلہ غلط ہو سکتا ہے اوتھے تے سنگاں والی بکری نو کیا جائے گا آج دے سنگ ختم کرو آج جڑی کونی دنیا تے مار کے نو سنگ دے کے بدلہ لے دیو سوچو کی بننا ہے اوتھے ایتھے اسی نہیں سوچ دے کیڑی گل ہے جو مرضی کر لو مگر میرے ویر ایک وقت ایسا آن والا ہے جتھوں کوئی ماں دا لال بچ نہیں سکے گا اللہ خالق کے کائنات کو دعا ہے مینوں تینوں اللہ رب العزت اس میدان دی اس حشر والے مقام دی اللہ سانو فکر نصیب فرما دے وما توفیق الا باللہ